بسم اللہ الرحمن الرحیم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا وقال الله تبارك وتعالى في القرآن المجيد يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بڑی محبت نال درود پاک پڑھو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلى آلہ واصحابہ اجمعین الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا رحمت للعالمین وعلى آلک واصحابک یا خاتم النبیین اللہ تعالیٰ دی حمد و ثنا اور درود و سلام نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے پیش کرنے تو بعد انتہائی قابل صد احترام جناب میرے بڑے پیارے بھائی محترم محمد اسد صاحب سیال، محترم جناب بانی محفل انصر عباس سیال صاحب اور دیگر احباب گرامی قدر بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، عزیز بچوں، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ ڈبلنگ بالکل بند کر دو، سمپل آواز ہوئی۔ اج دی یہ محفل پاک انہاں دے والد یا والدہ اج دی یہ محفل پاک ساڑے چھوٹے بھائی محترم مار انصر عباس سیال صاحب انہاں دی والدہ مرحومہ مغفورہ رحمت اللہ تعالی علیہ انہاں دے ایصال ثواب واسطے انعقاد پذیر ہے۔ دعا ہے اللہ کریم اس پاک محفل نو قبول فرما کے انہاں دے واسطے ذریعہ نجات بنائے۔ چنگے پتر اللہ دیوے نہ تے پھر انجی کر دینے، ماں باپ نو بھول نہیں جاندے، دنیا تے رہن تے تاں بھی خدمت کر دینے، اور دنیا تو رخصت ہو جان تو پھر ایسی محافل دا انعقاد کر کے صدقہ و خیرات کر کے غرباء، مساکین، یتامہ اور امت دے کمزور لوگاں دی خدمت کر کے اپنے ماں باپ نو قبراں دے اندر بھی ثواب پہنچان دے رہندے نے۔ بلا تمہید میں اپنی گفتگو دا آغاز کرنا، رب کریم نے قرآن مجید برہان رشید دے اندر ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، فرمایا تیرے رب دا آرڈر ہے، تیرے رب دا حکم ہے، تیرے رب دا امر ہے۔ یا اللہ کی حکم ہے؟ فرمایا اللہ تعبدو، جدوں بھی عبادت کرنی ہے صرف ایک رب دی کرنی ہے۔ جدوں بھی عبادت کرنی ہے کہ دی کرنی ہے؟ کسے قبر نو جا کے، کسے مزار نو جا کے، کسے پیر نو جا کے سجدہ تعظیمی بھی نہیں کرنا۔ شریعت مصطفیٰ دے اندر سجدہ عبادت کفر ہے، کسے نو اللہ دے علاوہ کرنا معبود سمجھ کے بندہ کافر ہو جاندہ ہے۔ اور شریعت مصطفیٰ دے اندر کو کیڈا اچھائی پیر کیوں نہ ہوئے، کیڈا اچھائی مزار کیوں نہ ہوئے، حتیٰ کہ کسے بڑے تو بڑے غوث دا مزار بھی کیوں نہ ہوئے، اتھے جا کے سجدہ تعظیمی کرنا اے شریعت اسلامیہ دے اندر، شریعت مصطفیٰ دے اندر حرام ہے۔ کیا ہے؟ حرام ہے۔ میں مسئلے دی ونڈ کر رہے ہیں۔
فرمایا اللہ تعبدو جدوں بھی سجدہ عبادت کرنے کس نو کرنے اللہ نو کرنے جدوں بھی عبادت کرنی ہے قیام دی حالت دے اندر عبادت ہوئے رکوع دی حالت دے اندر ہوئے سجدے دی حالت دے اندر ہوئے جس حالت دے اندر بھی ہوئے عبادت وہ صرف اللہ دی کرنی ہے اللہ دے علاوہ کسے دی عبادت کرنی کسے دی عبادت کرنی اے گلاں میں تھوڑی جی سادہ زبان سے کراں گا تے سادہ ہی انداز دے اندر کراں گا کیونکہ یہ سور دے وچ ہو جیاں گلاں نہیں ہوندیاں سور دے وچ اداں دیاں گلاں نہیں ہوندیاں تے نہ کچھ گل پلے پیندی ہے اگے نال ہی میرے مالک نے ارشاد فرمایا اے فرمان تو بعد جدو اللہ نے عالم کائنات نو منوا لیا کہ رب دی عبادت کرنی ہے 1,24,000 کم و بیش انبیاء ایک کوئی مقصد سی کہ پروردگار دے بن جاؤ ایک رب دے بندے بن جاؤ اے طرح طرح دے بت تراش کے تے انہاں دی عبادت کرن نالوں بندے دے پتر بن کے رب دی بارگاہ وچ سجدہ کرو ایک رب نو منو اے تواڈے خدا نہیں خدا او ہے کہ جس نے تانوں بھی پیدا کیتے تے تواڈے پچھلیاں نو بھی پیدا فرمایا جناب دی توجہ ہے جس وقت اللہ کریم نے عالم کائنات نو اپنا رب ہونا اپنا لا شریک ہونا منوا لیا تے نال ہی متصل فرمایا الا ایاہ و بالوالدین احسانا فرمایا مینوں رب منیا جے نا میں تانوں منوا لیا کہ سجدہ مینوں کرنا ہے میں منوا لیا کہ عبادت میری کرنی ہے نال ہی متصل فرمایا ایاہ و بالوالدین احسانا ہن بندے دے پتر بنیا جے انسان بنیا جے عبادت میری کرنی ہے تے سلوک بھی اچھا ماپیاں نال کرنا ہے سلوک چنگا کے نال کرنا ہے ماں باپ نال کرنا ہے انج نہیں کرنا کہ دوستاں واسطے تے 10,000 دی پارٹی تو پیزا اس تے جا کے کریں انہوں نے جا کے پیزا کھلائیں ہوٹل اور ریسٹورنٹ تے جا کے انہوں نے مٹن کڑھائیاں کھلائیں لیکن کدی باپ نو اتنا بھی نہ آکھیا ہوئے کدی ماں نو اتنا بھی نہ آکھیا ہوئے اماں تے بابا آؤ اج کٹھے بیٹھ کے چٹائی تے تساں تے میں کٹھے کھانا کھانے ہاں یار ایسا بھی کوئی ظالم انسان ہو سکتا ہے کہ جڑا سجنا نو تے کھلاندہ ہوئے اور جس باپ تو بڑھ کے کوئی دنیا تے دوست کوئی نہیں اس باپ دے نال کدی بیٹھ کے کھادا بھی نہ ہوئے بلکہ شرماندہ ہوئے پتہ چلیا اس نو ماں باپ دی حقیقت دا جے پتہ ہی نہیں اللہ کی فرماندہ ہے اللہ تعبدو ایاہ و بالوالدین احسانا فرمایا عبادت رب دی کرنی ہے بندگی پروردگار دی کرنی ہے تے جدوں چنگا سلوک کرن دی واری آئے تو اس کائنات ارضیے دے اندر اللہ اور اس دے رسول تو بعد سب تو پہلے پیرہ تو بعد بھی پیرہ تو بھی پہلے پیرہ تو پہلے تمام لوگاں تو پہلے تیرے حسن سلوک دے جڑے مستحق نے تیرے ماں باپ نے کہنا تو پہلے میں آکھیا ہے پیرہ تو بھی پہلے علماء تو بھی پہلے میرے تو بھی پہلے تواڈے تو بھی پہلے سب تو پہلے جڑے ساڈے حسن سلوک دے مستحق نے کون نے تے بندہ پیر دا ادب تے کرے علماء دا دے ادب کرے کرنا چاہیے دے لیکن سگی ماں دی توہین کرے سگے باپ دی توہین کرے تے اے دا مطلب کہ اس نے دین نو سمجھے آئی اس نے دین نو سمجھیا نہیں دین کی کہندہ ہے پیر دا ادب کر لیکن پیر دا ادب بھی اس وقت فائدہ دے گا جس وقت تو اپنے باپ دا حیا کریں گا تینو پیر دا ادب اس وقت فائدہ دے گا مزارات اولیاء تے جانا اس وقت فائدہ دے گا جدو تیری ماں بڑھڑی گھر دے اندر رو رہی ہوندی ہے پتر پیسے نہیں لیا کے دیندہ پتہ نہیں کتھے اجاڑ رہے جدو ماں دی خدمت کرے گا ماں دعا دے گی تے اللہ دے ولی دے مزار تو بھی تینو فیض حاصل ہو جائے گا اللہ رسول اللہ توجہ کرنا زندہ آباد سبحان اللہ توجہ کرنا دنیا تے جنیاں نعمتاں نے نا اے مل جاندیاں نے بعد وچ مثلا بھائی دنیا تو ٹر گیا تے اللہ پھر عطا کر دے گا ہو جاندا اس طرح بیوی کسے دی ٹر گئی اللہ نہ کرے اللہ سب دیاں بیویاں نو بھی سلامت رکھے اللہ نہ کرے دنیا تو ٹر گئی تے بندے اور شادی کر لیندے نے کہ نہیں کر لیندے نے بیوی دا خاون دنیا تو اللہ نہ کرے ٹر گیا تے کی گیا لے انہوں میں شوہر نہیں کر لیندیاں لیکن اے رشتہ ماپیاں والا ایسا ہے خدا دی عزت دی قسم ہے ایک دفعہ دنیا تو چلا گیا پھر کروڑا نہیں اربا لگا کے بھی اے نعمت دوبارہ مل دی
یہ نعمت دوبارہ ملتی بزرگ فرماندے نے دنیا تے جننے گناہ نے نا باقی کئی گناہاں دی سزا صرف آخرت چ ملنی ہے کدوں ملنی آخرت دے اندر ملنی ہے جدوں اساں مر جانا ہے قبر چ پہنچنا ہے پھر قیامت بپا ہوئے گی میدان حشر سجے گا پھر جنت اور جہنم دا فیصلہ ہوئے گا جننے ساڈے گناہ ہون گے اوتھے سزاواں ملنیاں نے لیکن بزرگ فرماندے نے کہ ماں پیو دی نافرمانی ایسا گناہ ہے آخرت دے اندر گناہ میں آخرت دے اندر سزا ملن تو پہلے بندہ دنیا تے ذلیل ہوندا ہے جس نے ماں باپ دی توہین کی تھی جس نے ماں باپ دی نافرمانی کی تھی جس نے ماں باپ دی بے قدری کی تھی جس نے سجنا تے دوستاں نو ماپیاں تے ترجیح دیتی ماں باپ دے رلے تے بہ کے نہ کھادا دور 100 کلومیٹر دور جا کے ہوٹلنگ تے اپنے دوستاں تے سجنا نال کھانا کھادا لیکن ماں باپ دے سامنے کدی بیٹھ کے پیار نال لقمہ بھی نہ کھادا تو فرمایا ایسے بے ادب لوگاں نو اللہ دنیا تے سزا دے گا اور اسی طرح بزرگ فرماندے نے کہ بہت سارے نیک اعمال نے جنہاں دا بدلہ اللہ قیامت والے دن دے گا لیکن ماں باپ دا ادب کرنا ماں باپ دا حیا کرنا ماں باپ نال حسن سلوک کرنا ایسا عمل ہے کہ اے دا بدلہ رب آخرت دے اندر تو دینا ہے نا اس دنیا تے بھی دیندا ہے اللہ کتے دیندا ہے دنیا تے ہن سنو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا نے فرمایا جیڑا بندہ چاہتا ہے نا میری عمر ود جائے کی ہوئے میری عمر ود جاوے مینو رب صحت والی زندگی دے وے فرمایا ماں باپ دی خدمت تو شروع کر دے رب تیری عمر چ اضافہ فرما دے گا ہر بندہ چاہتا ہے جتنے بیٹھے ہو سارے آدھے ہونا چاہتے ہو کہ ساڑی عمر ود دے عمر کس لئے ود دیئے جیسے لئے صحت ہوئے تو عمر ود دیئے پتہ چلیا ماں باپ دی خدمت کر دیاں رب صحت بھی دے چھڑ دے تو لمبی عمر بھی عطا فرما دیں دے رب صحت بھی دیں دے تو لمبی عمر بھی میں تواڈی جان جلدی چھڑ دینی ہے ایڈا لمبا اپنا پروگرام کوئی نہیں لیکن توجہ نال سماعت کرو اچھا توجہ کرنا میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر نا اساں ماواں دی شان تے سنی ہے لیکن اج میرا دل کردا ہے ماں دی شان دے نال کچھ ابے دا مقام بھی تے دسیے نا ابا اسی کوئی لندن چوں تو نہیں نہ لے کے آئے ابا بھی تے ساڈے گھر دے اندر موجود ہے نا اس دی شان بھی تو اساں دسنی ہے تے سننی ہے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے غلاموں جنت کے دے قدمہ دے تھلے ماں دے تے کدی اتنا پوچھے ماں دی جنت کتھے ہے ماں دی جنت تیرے باپ دے کول ہے تیری جنت ماں دے کول ہے تے ماں دی جنت کتھے ہے اے جنت باپ والو چلنی ہے ماں والو تینوں منتقل ہونی ہے کلا ماں دا دامن پکڑ لیا باپ نو چھڑ دیتا پھر بھی جنت نہیں ملنی پھر بھی جنت ملنی نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر نا ایک بزرگ روندے ہوئے حاضر ہوئے اکھاں چو آنسو نے دعا کرو اللہ کسے باپ دی اکھاں چو آنسو نہ لے آئے اولاد دی وجہ تو بڑے دردناک آنسو ہوندے نے خدا دی قسم صرف آنسو نہیں ہوندے کلیجہ چھل نہیں ہویا ہوندہ ہے انہاں دا اور کلیجے دے وچوں درد نال آنسو نکل رہے ہوندے نے امام الانبیاء دی بارگاہ چرز کی تھی سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا جڑا پتر ہے نا انہوں میں پالیا جوان کیتا انہوں کھانا کھلایا اس تے پیسے خرچ کیتے لباس اس نو لے کے دیندہ رہا اے بیمار ہوندہ آتے میں انہوں دوائی لے کے دیندہ ہموں پر لجپالا ہون اپنا مال جس لئے وڈا ہو گئے نا جوان ہو گئے تے کاروباری ہو گئے تے بزنس مین ہو گئے جی میں آج دے پتر آندن ابا میری اپنی کمائی ہے اس بھی آکے ابا میری اپنی کمائی ہے میں انہوں تیری وراثت چو کو کلڑا نہیں ملیا میری اپنی محنت ہے کیا کر رہے ہیں بھئی میری اپنی محنت ہے میں تیری وراثت دے وچوں کوئی چیز نہیں لئی سیم ایسے طرح ہی او بیٹا اپنے باپ نو کہندے ابا میرے مال نو ہاتھ نہ لایا کر سنیا میرے کولو میرا پتر مال چھپا کے رکھ دے لکا کے رکھ دے میرے سامنے اپنا مال نہیں کردہ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے سنیا تے اکھاں چو آنسو آ گئے اور حضور دے اتنے آنسو آئے کہ راوی کہندے نے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی داڑھی مبارک آنسو نل تر ہو گئی لجپال آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس دے پتر نو بلا کے لے آؤ جدو بیٹا آگیا فرمایا تو انجی کرنا ہے یا رسول اللہ میرا باپ بوڑا ہو گیا میرے سامان نو نقصان پہنچان دے
اجی میں اج بھی بندے کر دن ابا تینوں آکھیا نا دھوپے کیوں منجی رکھی ہے یہ تیرے کل جو چویندی نا اے دھوپ تے وان سڑ جاسی چھاویں بیٹھا رہے چاہ دی پیالی کے تے تھلے ڈگ جاوے نا خدا نہ خواستہ گرم ہون دی وجہ تو ٹوٹ جائے تے پتر آندے نے نو آندیاں نے ابا تینوں آکھیا نا کئی واری ٹھڈی کر کے پیتی کر چاہ دی پیالی تروڑ دیتی ہے اسی طرح او پتر آدھے ابا میرے مال نو ہاتھ نہ لایا کر تیرے ہتھن دے اندر راشا ہے تیرے اندر شعور فہم ادراک نہیں ہے تیرے اندر عقل نہیں رہے گی میرے مال نو نقصان پہنچانے میرے آقا کریم علیہ السلام نے انہیاں گلنا سنیاں حضور دی اکھاں چو آنسو آئے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے جلال دے اندر آکے فرمایا انت و مالو کا لے ابی کا فرمایا او ایک گل کہنا لیا اے مال میرا فرمایا جا تو بھی اپنے پیو دے تیرا سارا مال بھی تیرے پیو دے تو بھی اپنے پیو دے تیرا سارا مال بھی کہ دے ناراض ہو گئے ہو یہ گلنا تے کرنیاں تے سننیاں پڑھنیاں ناراض ہوئے تے باویں خوش ہو میں نو پیسیاں دی لوڑ کوئی نہیں بس میری گلنا دھیان نال سنو میرے نبی نے کی فرمایا انت و مالو کا لے ابی کا فرمایا تو بھی اپنے پیو دائیں تیرا مال بھی تیرے تے او بزنس مین او کاروباری بندہ جڑا تو ہون بن گئے تے اپنے پیو تے مانو آنے توڑا میرے مال اچ کیڑا حصہ ہے میرا اپنا مال ہے میں اپنی محنت نل کمایا ہے میں اپنی مشقت کیتی ہے میں اپنا وقت صرف کیتا ہے اپنا وقت صرف کر کے اپنی دکان بنائی کاروبار چلایا ہے میں اندے وچوں تانوں کے حصہ دیواں نہ سجنا میرے قریب نبی نے 1450 سال پہلے فتویٰ دے دیتا ہے اور تیری اولاد باپ دی اولاد جتنا ساری زندگی مال کمائے گی او بھی او دے باپ دا ہے او آپ بھی او دے باپ دا ہے اولاد بھی پیو دی تے مال بھی کہ دے ایک کدے بھی نہیں آکھنا ابا ایک کڑا تیری وراثت ہے کدے بھی آکھنا بولیے کدی بھی آکھنا نہیں ہائے ہائے بڑے باپ ویکھے نے یار جس لئے اکھاں چو آنسو آندے نے نا خدا دی قسم دل ٹوٹ جاندہ ہے اور یاد رکھنا جڑا باپ ہوندہ ہے نا یا ماں انہاں دی اکھاں چو اولاد دے متعلقہ ایمی آنسو نہیں آندے چھوٹی چھوٹی گل تے آنسو ادو ہی آندے نے جدو انہاں نو کوئی گہری چوٹ لگ دی ہے کدو آندے نے گہری چوٹ لگ دی میرے قریب نبی صلی اللہ علیہ وسلم دے غلاموں سب نے سنے ہوگا حضرت علقمہ صحابی رسول سن فقی ابو لیث سمرقندی رحمت اللہ علیہ نے اپنی کتاب تنبیہ الغافلین دے اندر اس حکایت نو درج فرمائے اس واقعہ نو درج فرمائے حضرت علقمہ صحابی رسول سن صحابہ کول بیٹھن وقت نزا آ گیا قریب المرگ سن لیکن اونا دی زبان تے کلمہ نہیں جاری ہو رہا تنائی سانس صحیح آ رہے ہیں سانس اندر بھی رکاوٹ ہے اچھا توجہ کرنا حضرت علقمہ صحابی رسول سن رضی اللہ عنہ اور قریب بیٹھے صحابہ امام الانبیاء دی بارگاہ جا کے عرض کی تھی لج پالا جناب علقمہ دی زبان تے کلمہ بھی جاری نہیں ہو رہا تے سانس بھی انہ دی تکلیف دے اندر ہے کریم نبی صلی اللہ علیہ وسلم پھر اللہ دی عطا نال غیب دا علم تے جان دے سننا میرے تے تیرے لجپال آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا علقمہ دی ماں زندہ ہے حضور جان دے سننا بھی ایک کلمہ زبان تے کیوں نہیں جاری ہو رہا علقمہ دی ماں زندہ ہے عرض کی تھی لجپالا ہاں ماں زندہ ہے فرمایا جا اس نو لے کے آؤ حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ محترمہ اکھاں تو نبینی نے فقی ابو لیث سمرقندی رحمت اللہ علیہ تنبیہ الغافلین دے اندر فرماندے نے اکھاں تو نبینیاں اے چھوٹی پکڑ کے سہارے دنل لجپال آقا علیہ السلام دی بارگاہ دے اندر حاضر ہوئیاں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا اماں تیرا پتر تیرے نل کیسا سی تیرا پتر تیرے نال کیسا سی عرض کی تھی سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اوے دے پیو میریاں جڑیاں اکھاں انیاں میری جڑی بنائی چلے گئی ہے زمان جاہلیت ہا اے میرا پوتر علقمہ اس کلمہ اسلام تے کوئی نہیں حوصلے پڑیا ایک کوئی گل ہوئی تے اس میں نو ماریا اس دی مار دی وجہ تو میری بنائی چلے گئی میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اماں بس اس سے تیرے ناراضگی دی وجہ تو تیرے پتر دی زبان تے کلمہ اسلام جاری نہیں ہو رہا اس دی روح کف سے انسری تو پرواز نہیں کر رہی اس دی روح آسانی نال نہیں نکل رہی اماں اس نو معاف کر دے وہ اماں عرض کر دی لجپالا میں کیویں معاف کراں میرے پوتر نے مینوں مارے تے میری بنائی چلے گئی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی حکمت تو صدقے جائیے
حضور دے تدبر تو صدقے جائیے لجپال آقا علیہ السلام نے کیویں تے ماحول بنانا ہی نا کیویں تے اس مائی نو سمجھانا ہی نا کیویں تے مائی دے کولوں پتر نو معافی لے کے دینی سی نا فرمائے علی تے مقداد جاؤ لکڑیاں اکٹھیاں کرو سکیاں لکڑیاں اکٹھیاں کر کے لے آؤ میرے آقا علیہ السلام نے جدو اتنا فرمایا نا تے اماں کہندی سونیا لجپالا اے لکڑیاں اکٹھیاں کرن دے کیوں کہہ دیتے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اماں تیری نافرمانی نہیں کیتی تینو ناراض نہیں کیتا تو جو اپنے پوتر نو معاف نہیں کر دی اگلی اگ دے اندر نہیں پہلے دنیا دے اگ دے اندر تیرے پوتر نو ساڑاں گا اتنی گل سنن دی دے رہی تے ماں ہی ہوندی ہے نا ماں ہی ہوندی ہے پوترن جڑے بیویاں دے پیچھے لگ کے ماں نو دھکے دیندن اے پوترن جڑے 8 بچے اکٹھے ہو کے ایک ماں نو نہیں پال دے لیکن ایک ماں تے ایک باپ ایک وقت ایسا ایسی خون پسینے دی کمائی کی تھی ماں نے لوگاں دے برتن دھوتے لوگاں دے گھراں دے اندر جھاڑو دیتے اپنے پردے نو بھی چھوڑیا اپنے جسم دا خیال نہ کیتا ایک باپ نے 8 پتر پالے آج 8 پتروں دے کولوں ایک ماں تے ایک باپ نہیں پلدا انج ہوندا ہے کہ نہیں چشتی صاحب زمانے تے ویکھیا میں غالباً ایکسپریس نیوز تے پڑھیا سی کہ ملتان دے اندر 5 بیٹیاں دی ماں ایک محلے دے اندر 5 پتر رہ رہے نے لیکن 5 پتراں دے کول ماں نہیں کسے 6 بندے دے کول ماں رہ رہی 5 سگے بیٹے اپنی ماں نو نہیں پال سکے 5 سگے بیٹے ماں دی عزت دی حفاظت نہیں کر سکے 5 سگے بیٹے ماں دی صحت دا خیال نہیں رکھ سکے آخرکار محلے دے اندر نرم دل انسان نے اس ماں نو اپنی ماں بنا کے اپنے گھر دے اندر خدمت واسطے رکھ لیا ماں نے جدوں اتنا سنیا نا کہ لجپال آقا صلی اللہ علیہ وآلہ وسلم فرما رہے نے کہ اس نو اس اگ دے اندر جلاواں گے تے ماں دی ممتا تڑپی ماں تڑپ اٹھی لجپالا میں اپنے پتر نو معاف کیتا میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا دوڑ کے جاؤ حضرت علی و مقدار دو دیگر صحابہ گئے تو کی دیکھیا ادھر ماں نے معاف کیتا ہے ادھر حضرت علقمہ دی زبان تے کلمہ اسلام جاری ہو گئے بعض بندے آدھن ویکھو نا مڑ صحابی جو ہن تے کلمہ اسلام جاری نہ ہویا میں کیا اس صحابی دے آقا نو نہیں ویکھیا سائی نے کنڈ لگن نہیں دیتی سائی نے اتنی مہربانی کیتی اتنی شفقت کیتی ماں دے کولوں معافی بھی لے دیتی جہنم چ نہیں جان دیتا سیدھا جنت دا رستہ وکھا دیتا ہے سائیاں دی مہربانی نہیں ویکھی پھر سائیاں دی شفقت نہیں ویکھی صحابی سن تے میرے آقا نے پھر صحابی دی کنڈ بھی لگن دیتی معافی بھی لے دیتی حکمت اور تدبر دے نال اور پھر جنت دے اندر بھی داخل فرما دیتا آخری بات اس بات نو بھی فقی ابو اللہ سمرقندی رحمت اللہ علیہ لکھ دن تنبیہ الغافلین دے اندر ان دن جناب امیر عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ دا دورہ توجہ ایک پیو اپنی شکایت لے کے جناب عمر دی بار گچ گیا اور جا کے آدھا جناب عمر توڑے انصاف دے توڑی عدالت دے توڑے عدل دے بڑے ڈنکے بجدن آج میں بھی مقدمہ لے کے آئیں میرے مقدمے دا انصاف کرو پتہ تے تان لگ سی نا جدو میرے مقدمے دا انصاف ہویا حضرت عمر پاک کوئی آج دے جاج تھوڑو آن ایک کو فریق دی گال سن کے دے فیصلہ کر دیتا نہیں فرمایا میں تیری کلے دی گال سن کے فیصلہ نہیں کردہ جے دے بارے تو مقدمہ لے کے آئے ہیں تو مدعی بن کے مدعا علیہ یعنی تیرا پتر جس دے بارے تو شکایت لے کے آئے وہ بھی آئے گا تے پھر فیصلہ سناواں گا اچھا وہ شکایت کیا شکایت ہے کہ لجپال امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے سگے پتر نے مینوں مارے آئے کی کیتا ہے ایتے ہر بندہ آندہ نا جی اولاد تے حق ان ماں باپ دی خدمت کرے فلاں کرے یقیناً حق نے لیکن اے بھی تے سانو پتہ ہونا چاہیے نا کہ امی تے ابے دا کی حق ہے امی ابے دی کوئی ذمہ داری نہیں زیادہ تر جڑی مسائل پیدا ہوتے ہیں نا جڑیاں اولادہ نافرمانیاں کر دیں او ماں باپ دی تربیت دے اندر سکم رہ جاندہ ہے کو خلا رہ جاندہ ہے جس دی وجہ تو اولاد نافرمان ہو جاندی ہے جناب امیر عمر دی بارگاہ شکایت کی تھی کہ میرے بیٹے نے کی کیتا میں نو مارے اپنے جڑے سن اس وقت غلام انہوں نے بھیجیا اپنے لشکر نو اپنا فوجیاں دے وچوں سپاہیاں دے وچوں کسی نو بھیجیا بلا کے لے کے آئے آپ نے فرمایا سناؤ تو اپنے پتر اپنے باپ نو مارے تو
تو جرم کیوں کیتا ہے؟ ہن توجہ کرنا، او پتر نے پتہ کی جواب دیتا، اسا کہ سائیں اگر مینوں اے پتہ ہوندا نا کہ پیو نو مارنا جرم تے گناہ ہے، میں ماردا ہی نہ۔ نہیں گل تک پہنچے تسی گل تک پہنچے ہی نہیں۔ اگر مینوں علم ہوندا کہ اپنے باپ نو مارنا جرم ہے، گناہ ہے، شریعت دے اندر جرم ہے، تو میں اپنے باپ نو ماردا ہی نہ، مینوں کسے دسیا ہوندا تے تاں ہی ہے نا۔ نال ہی کہن لگے حضور تے دسو ماں باپ دے ذمے بھی کچھ اولاد دے حقوق ہیں کہ نہیں؟ آپ نے فرمایا ہیں۔ کیڑے کیڑے؟ فرمایا 3 حقوق نے۔ پہلا حق ہے کہ جدو شادی کرے اولاد واسطے جس عورت دا انتخاب کرے او کو خاندانی عورت ہونی چاہیے، بغیرت گھرانے دی عورت نہ ہوئے، بے حیات بے شرم عورت نہ ہوئے، بدبخت عورت نہ ہوئے جڑی بے حیائی جس دی پورے زمانے تے مشہور ہوئے۔ فرمایا عزت والی خاندانی عورت نال نکاح کرے، اے سب تو پہلا حق ہے اولاد دا۔ ٹھیک ہو گیا؟ فرمایا پوچھو میرے پیو کو لوں، سارے قصور اولاد دے نہیں جڑی میں گل عرض کر رہے ہیں، کچھ ماں باپ دے بھی قصور ہیں۔ عرض کر دے کہ میرے باپ دے کولوں حضور پوچھو میرے باپ نے جدو نکاح کیتا تو کس عورت نال کیتا؟ باپ کہنے لگا کہ جناب میں بکریاں چرانا سا، تو بکریاں چران دیں بس کسی عورت نال اوتھے او بدکارہ عورت سی تو اسے نال اس طرح ہو گیا، تو اے بچہ پھر پیدا ہویا۔ فرمایا ظالم انسان پہلا اولاد دا حق تے تو اس وقت ہی مار لیا جدو غیر خاندانی عورت نال تو نکاح کیتا، بدکارہ عورت نال تو نکاح کیتا، بدکارہ عورت نال تو شادی کیتی۔ اور یاد رکھنا اے جڑیاں بدکارہ عورتاں ہوندیاں انہاں دے تانے پھر اولاد نو وجدن، آندن جاننے تیری ماں نو کیڈی سنتا لیے، انجے گل لے تانے وجدن نا، اور جاننے تیری ماں نو کیڈی سنتا لیے، جاننے تیری ماں نو کیڈے کردار آ لیے، کس لے وجدن؟ جدو پیو اولاد واسطے چنگی عورت دا چنگی ماں دا انتخاب نہیں کردا۔ عرض کردے کو دوسرا بھی حق ہے؟ فرمایا ہاں۔ دوسرا حق کی ہے؟ فرمایا جدو اولاد ہو جائے، پہلا حق تے میرے پیو نے مار لیا، فرمایا دوسرا حق یہ ہے کہ جدو اولاد ہوئے او دا نام چنگا رکھے۔ اے نہیں جناب کو نواں نام دسو، چشتی صاحب بندے آندن کو نواں نام دسو، او نواں سی کتوں لے بھی ہے؟ نام تے اوہی نے جڑے اج حضور صلی اللہ علیہ وسلم دے زمانہ پاک تو لے کے اج تک مسلمان رکھ دے آ رہے نے اسلامی نام اوہی نے، کو نواں نام ساڑھے کول تے ہے کوئی نہ۔ اچھا کی فرمایا کہ دوسرا حق کی ہے؟ اولاد دا نام کی رکھے؟ چنگا رکھے، جدا مانا چنگا ہوئے۔ عرض کر دے حضور اے امیر المومنین ذرا ابے کو لو پوچھو نا اس میرا نام کی رکھے ہے؟ اسا کہ شہاس، جدا مائیں چمگادڑ، جدا مانا کی ہے چمگادڑ۔ عرض کی تھی لجپالا امیر المومنین میرے باپ نے پہلا حق تے اے ماریا کہ بدکارہ عورت نال شادی کی تھی، دوسرا حق بھی اس نے میرا ماریا کہ میرا نام ایسا رکھیا جدا مانے چمگادڑ بندہ ہے، اچھا مانا ہی نہیں اس دا، اے بھی اے میرے باپ نے میرا حق مارے ہے۔ اچھا جی تیسرا حق کی ہے؟ فرمایا تیسرا حق ہے کہ جدو اولاد ہوئے تے اے والد دی ذمہ داری ہے، مسجد دے مولوی دی ذمہ داری نہیں، سب تو پہلے والد دی ذمہ داری ہے کہ اپنی اولاد دی اچھی تربیت کرے، اپنی اولاد نو قرآن سکھائے۔ اور آقا علیہ السلام دی حدیث پاک بھی ادبوا اولادکم علی ثلاث خصال، فرمائے اپنی اولاد نو 3 چیزاں سکھاؤ۔ کتنیاں؟ ایک نو حکم ہو رہا ہے مسجد دے مولوی نو کہ پنڈ دے بچیاں نو تو سکھانا ہے، اوہ بھائیو سکھا رہے ہو دی ڈیوٹی ہے، لیکن اس تو پہلے بھی کہ دا فرض ہے؟ باپ دا فرض ہے۔ جس نو اسی بلے بیٹھے ہیں سکول تے اسا تیار کرنے سوٹڈ بوٹڈ کر کے پیچھے بستہ بھی پانا تے اس نو بھی صاف کرنا، چہرے تے کریمہ بھی لانیاں۔ ایک گھر دے وچوں دوسرا بچہ جڑا مسجد جاندا ہے مدرسے جاندا ہے او دے پیراں چ ٹٹی جُتی ہوندی ہے، اسا اودوں ہی اونوں دسنے پتر سانو تیری اہمیت دا احساس نہیں، سانو سکول جان والے دی اہمیت دا احساس ہے۔ او بچہ اودوں ہی سمجھدا ہے اگر قرآن ایڈی اہمیت والی تعلیم ہوندی تے میرا ماں باپ مینوں بھی تے اس طرح ہی بھیجدا نا۔ اے اسی ظلم کرنے ہیں کہ نہیں؟ جناب دی توجہ ہے؟ تیسرا حق کی ہے؟ تیسرا حق کی ہے؟ نہیں یاد بھول گئے ہو؟ اور تیسرا حق کی ہے میرے آقا علیہ السلام دے عظیم صحابی رسول سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے فرمایا کہ اپنی اولاد نو والد دی ذمہ داری ہے، فرض ہے، ڈیوٹی ہے سب تو پہلے اس دی کہ اس نو قرآن دی تعلیم دے وے۔
کہ حضور علیہ السلام دا بھی فرمان ہے ادبوا اولادکم علی ثلاث خصال، اپنی اولاد نو 3 چیزاں سکھاؤ۔ پہلی چیز فرمایا حب نبیکم، اپنی اولاد نو اپنے سونے نبی دی محبت سکھاؤ۔ او بھائیا جس لے تے میں اپنی اولاد نو سونے نبی دی محبت سکھاواں گے تے اے بھی تے دسنا ہے نا سونا نبی ایڈا سچا ہا، ایڈا امین تے صادق ہا کہ مکے دے اندر کافر بھی آپ رو صادق کہن تے مجبور سن۔ امانتاں ابو جہل دے کول نن رکھ دے، ابو لہب دے کول نن رکھ دے، عتبہ تے ولید بن مغیرہ دے کول نن رکھ دے، شیبہ دے کول نن رکھ دے، مکے دے بے ایمان حضور نو من دے بھی نن، لیکن ایڈا سچا سمجھ دیاں کہ اپنی امانتاں حضور دی بارگاہ چ پیش کر دیاں۔ اور بھائیہ جس لئے حضور دا پیار سکھانا ہے تے اے بھی دسنا ہے میرا سونا نبی بیٹیاں نو کتنی عزت دیندہ، جس لئے حضور دی محبت سکھانی تے اے بھی دسنا ہے اسے سونے نبی دا فرمانے فَإِنَّ الْجَنَّةَ عِنْدَ رِجْلِهَا، تیری جنت تیرے ماں دے قدماں دے تلے، جہاد بعد اچ کرن جاویں پہلے ماں دی خدمت کر۔ اس نبی دا جدوں اساں پیار سکھانا ہے تے اے بھی تے دسنا ہے کہ حضور علیہ السلام نے فرمایا پڑوسیاں دے کتنے حق ہیں، کسے دے حق تے ڈاکہ نہیں مارنا۔ فرمایا انا وقافل الیتیم ہاکذا، میں تے یتیم دی کفالت کرن والا، فرمایا جنت دے اندر انج اکٹھے ہوواں گے۔ یہ ساریاں گلاں کس لئے ہونی ہیں؟ جس لئے نبی دا پیار سکھانا ہے۔ کس لئے ہونی ہیں؟ نبی کریم علیہ السلام دا پیار سکھانا ہے۔ دوسرا میرے آقا علیہ السلام نے فرمایا وہ حب اہل بیت ہی، اپنی اولاد نو میری آل دی محبت سکھاؤ، میری اہل بیت دی محبت سکھاؤ۔ جدوں آل دی محبت سکھانی ہے نا تے اے گل تے لازمی پھر آنی ہے نا کہ آل اطہار حق تے کھڑے رہے، جان دے دیتی لیکن جھوٹے بندے دا ساتھ نہیں دیتا۔ بندے وک جاندے نا پنڈاں دے، چودھریاں دے ڈر تو، ماراں دے ڈر تو، جاگیرداراں دے ڈر تو وک جاندن، کمزور بندے تے ظلم کر دن۔ نہ اے یزیدیت تے کمزوراں تے ظلم کرنا، حسینیت کی ڈٹ جاؤ، جان جان دیئے تو چلے جاؤ لیکن کمزوراں دا ساتھ دینا ہے۔ آخر تے کی فرمایا وَقِرَعَةِ الْقُرْآنِ، اپنی اولاد نو قرآن سکھاؤ، اپنی اولاد نو قرآن دا قاری بناؤ۔ کی کرو قرآن دا؟ بس آخر تے میں عرض کرنا ذرا جتنے پیو بیٹھے ہو نا، راتی جب آئے تے سمجھ لگے اپنے اپنے کیرے بانے چ جھاکنا، اساں انہاں تنہ چو کسی ایک شے تے بھی عمل کیتا ہے تے موڑا نے سلطانی صاحب نو، سلطانی صاحب کو تویز تے دے ہو چا، نہ بیوی آکھے لگ دیئے نہ پوتر آکھے لگ دن تے سلطانی صاحب بھی آدھ دن اگوں او جڑا تعویز تینو نبی سائیں 1450 سال پہلے دیتا ہا، حب نبیکم وحب اہل بیت ہی وقراءت القرآن، او جڑیاں 3 چیزاں لکھ کے دیتیاں تے سونے نبی نے تینو یہ تویز یہ اور کیے، انو جو اپنے گل لچ پاویں تے عمل کر رہے ہیں تے آج تیری اولاد تے نافرمان نہ ہوئے نا۔ اللہ کریم دی بارگاہ دے اندر دعا ہے اللہ کریم مینو جو میں کہنا اللہ سب تو پہلے تے سانو عمل کرن دی توفیق دے وے۔ وہ ساڑھے آکے جی دعا کیتی کرو یار، ہاں ساڑھے آکے جی دعا کیتی کرو اللہ سانو بھی عمل دی توفیق عطا فرمائے، اور جو کچھ تساں سن دے ہو اللہ تانو بھی عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔